مشرق عين بنا نبوچ کیسے کوئی شاہ مشرق عین بنا خدا کا حسن نبوت کا نور عین بنا علی کا خون لعاب رسول شیر بطول ملے ہیں جب یہ عناصر تو پھر حسن دین سوکھا نہیں بچیا آج مسلمان بڑے فخری انداز دے نال سپیکران کرتا ہے نماز پڑھتا ہے روزہ رکھتا ہے حج کرتا ہے بڑا اوکھا دین بچیا ہے آؤ تو دسا لوگ آدھے علماء دی محنت ہے ادب انسانیت دا انسانیت دا جامع سیکھے تے تیرے گل شبیر پوا گئے ریت گرم تے سجدہ دے کے روتے کو دین دے سباق سکھا گئے بھائی جان میرے مولا نے اللہ دے شدید واسطے کیڑا بڑا کام کیتا ہے کھچ پنچھی پتر دے سینے وچو تے تیرے پترا کو بچوا گئے اور کیڑا میرے مولا کام کیتا ہے تے برکے اپنی ویڑا دے او تے کو غیرت مند بنا دو مہن کر لگا نمچو بھی وضاحت نہیں صبر دے شین شاہدائی کو رب دیتا ہدا پہ حسین لا جواب حسین لا جواب بے صبر دے شین شاہدائی کو رب دیتا ہدا پہ حسین لا جواب حسین کیڑی محنت میرے مولا کیتی ہے بے صبر دے شین شاہدائی میرے گھر رومن دی نیت ہے میرے مولا حسین کیڑی محنت کر کے گئے نہ ہتھاں دے لال کو دھا کے رویا او چھپ رہا لال کو میرا ولی کی محنت ہے میں چھپ رہا ہتھاں دے لال کو دھا کے رویا میں چھپ رہا اٹھائی دفن کر کے اپ سر جھکا کے ٹر پیا اٹھائی دفن کر کے سر جھکا کے ٹر پیا او سر جھکا کے ٹر پیا لہا کے در کنا پیاس دی ربابے حسین لا جواب حسین لا جواب اللہ پتر نال آباد رہو اللہ پتر نال آباد رہو جی کرام حسین لا جواب حسین لا جواب آدھا پہ انشاءاللہ ٹوٹن نہ جوڑ پھر آواب تو سب تیار بیٹھے آج دس محرم دا دن تے مکوے دیے جگ تو آسے جے پتر نہ ہوئے کہ ماں پیو دا ہوں دا وقت ہوئے نائے بس جراؤ یا پچھلائے تیرا دن گیا
ولكن هناك الكثير من مشکل وچ تے آندے خون دے رشتے یاد جیندے جیندے ہوئے دنیا تے آ کر دے نے او ایمان انسان کے جن نے
وده ما انسان نہیں میں جننا میرا نام نافل ہے میں ظافر جن کا پوترا سن پوترا نال بعد میں آئے کر کے رونا لے میں ظافر جن کا پوترا جن کا ظافر جن کا نام ہے نا مرزا طبیب ٹھڈی آ بھر کے دے سچ دسا دادا جی نہیں آواز رو یار دے سمجھدار بندے اج پڑھدا دادا جی نہیں دادا ہاں جیندا ہے لیکن مویا مانگو گھر نہیں آندا جنگلا چ رکھدا ہے 20 20 25 25 سال کس نال کلام نہیں کردا 20 25 سال دے بعد زندگی چ اگر بولدا تے کی یاد ہے ہائے حسین شاباش بھائی کر کے روڑا دے شاباش 20 25 سال دے بعد بولدا تے یاد ہے ہائے حسین مرزا طبیب میرے مرزا دبیا نے اپنے دادے نو آکھ کہ مرزا دبیا دے ایک وار مینوں مل وہ بچہ تے میرا دادا کسے نو نہیں ملدا جنہاں ماتم کرنا آدھا ایک وار جا بچہ گیا نافل گیا واپس آیا مرزا صاحب آدھے دادے نو میرا پیغام دتی آدھا ہاں میرا دادا آدھا میں کسے نال ملاقات نہیں کرنا مرزا دبیا دے پھر جا جا کے اپنے دادے نو آکھ تینوں حسین دی خون پریداری دا واسطہ ایک بار مینوں مل جنہاں باتاں کرنا ہے مولا پتر نال بات رکھی ایک بار مینوں مل یا واپس آیا آدھا مرزا صاحب میرے دادے آکھے جمعے دا روز ہو سی دہلی دی فلاں مسجد دے وچ جمعے دی نماز تو بعد میں ایک کونے چ بیٹھا ہو سی تو سمجھ لو جنہاں باتاں کرنا تیاری کرے مل رہی ہے وقت گزر گیا جمعہ دا دن آ گیا نماز تو فارغ ہوئے مرزا کبیر مسجد دے کونے چ گئے ویکھیا ظافر بیٹھا ہوئے حالت کیڑی ہے سر دے وال اکھی تے آئے ہوئے کیویں مرزا کبیر آئے آ کے تے ظافر او ظافر کی حالت بنا لیا ذرا اپنی اکھی دے وال ہٹا میں انہاں اکھاں دی زیارت کراں جنہاں نال زہرا دے پتر دا چہرہ بدل گیا آبادی رے آبادی رے اپنی آنکھی دیوال ہٹا اے تے جاننا نا میں شاعر ہاں میں حالات نظم کرے دا میرے کوئی حالات دے کیوں حالت بنا لیا تے کیا دسا ظافر دا اے جوان پتر ہا اس وقت نیڑے ہو گیا اس دی شادی زینب تمام کر لگا اس دی شادی کرنی آئی زہرا دے پتر دے کول گیا جا کے منت کیجئے مولا میرے دل دی حسرت ہے جگہ پتر دی شادی کرا اس دے سر تے سینہ تو سہار سجاؤ ماں تک کوئی تیاری کرے میں بیٹھ کر لگا سر تے سینہ تو سہار سجاؤ آدھے کیا نسا پھر کیا ہویا آدھے کیا ہونا ہا شادی قریب آ گئی رشتہ دار برادری میرے گھر چ آ گئی آ گیا دے جلدی کر پتر دے سر تے سینہ سجا آدھے میں اپنے سردارا دا انتظار پہ کرتا وہ آدھے نہ لگانے تیرے سردارا کٹنا ہونا جنہیں بات بکرنا تیاری کرے تیرے سردارا کٹنا ہونا آدھے میں اسے نافل ہوا کہتا ویک شاہ مدینے خیر ہوئے آدھے نافل آدھے میں مدینے آیا آ کے ویکھے ریت مدینہ چھڑا دیتا ہے آدھے میں جی دوڑ دا میدان کربلا دے پاسے گیا اتھا ویکھے ٹپا کربلا دے ایک ضعیف ہے جڑا حقل مار کے پیا دے حال میں ناصر یا رسول اللہ دور آندے ویکھے اس آ کے آندے ویکھے تے میرے مولا دی دل پئیے آ کے دے مولا میں پیغام لے کے آیا ظافر دے پتر دی شادی تیار میرے مولا دے ظافر نو پیغام بچائے میرے مولا دی آواز آندی ہے میری طرفوں آ کے ظافر کو نافل بین کر دیا
میں پہنچا دو